کسی بھی تعارف کے محتاج نہیں۔ میں ان کے بارے میں اتنا ہی کہوں گا کہ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ آسمان تیری اس، مینوں شعر بھلا تا۔ گوڈے نوں ہتھ لا تا۔ جدوں جھوٹ بولنا تے بھلنا ای۔ تہاڈی زبان گوڈے تے لگی آ وی میں گوڈے تے ہتھ لا دیندا۔ کہہ دے، کہہ دے، کہہ دے۔ جولیٹ آ؟ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا اپنا فیصل رامے اور آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل چینل کو۔ ہمارے ساتھ موجود ہے ہماری ساری ٹیم، بہت پیارا آرٹسٹ فرید صابری اور ہمارے بہت اچھے، بہت پیارے دوست اور آرٹسٹ اینکر اجمل سونی صاحب اور ہر دل عزیز شخصیت ساجد مٹھا پوریا صاحب کسی بھی تعارف کے محتاج نہیں ہیں۔ میں ان کے بارے میں ایک شعر کہوں گا، عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو۔ واہ! یار، ایہدی اگلی لائن کی سی فرید؟ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ پیہم رہے دست دراز شوق میں ہے ہاتھ والا پکھا۔ اوئے ہوئے یار۔ یار، سونی بھائی، ایہدا کی سی اگلا مصرع؟ پہلی لائن کی سی؟ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو۔ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو، جنی 100 دی دال۔ واہ۔ نہیں مٹھے، پتا وا تینوں شعر کی اے ایہدا؟ ایہہ شعر تسی میرے بارے کہن ڈئے نا؟ ہاں۔ نیٹ تے سرچ کر لو ذرا، اچھے طریقے نال بنا کے پورا، ذرا آڈینس نوں پتا لگے۔ ٹھیک ہے۔ ساجد مٹھا پوریا صاحب، ان کے بارے میں میں ایک شعر کہوں گا کہ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ آسمان تیری وسعتوں کو سلام کرے۔ واہ۔ یہ بھی تھا اور دوسرا بھی تھا، عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ آسمان تیری عظمت کو سلام کرے۔ جو بھی صحیح ہے، ایڈجسٹ کر لیجیے گا، کیونکہ انسان جو ہے نا، ہمیشہ غلطیوں کا پتلا ہے، غلطیاں کرتا رہتا ہے۔ تسی اک پوری غلطیاں دی گٹھڑی ہو تسی۔ ہن میں کی کیتا؟ تے تسی ایہہ شعر دو واری سنا دتا، تے وی غلط سنایا۔ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ پیہم رہے دست دراز میں تمہارے کوٹ کرلی۔ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو، سانڈھو ہمیشہ اپنا قریب ہو۔ آج ہم ویسے ہی بیٹھے ہوئے تھے تو دل کیا کہ کچھ میسج دینے کو، کچھ پیغام تھا آپ۔ تسی میر تقی میر the family چوں آ۔ اسی سارے پنجابی بولن، تسی کلے اردو بولو۔ یار، مٹھے، میسج دینا۔ مٹھے، میر تقی میر نہیں اے، فل غریب تقی غریب دی لڑی چوں۔ اچھا، ایسا تھا کہ میری کافی وش وغیرہ تھی، ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے۔ اٹھو یار، مینوں تے جب یہ فیصل رامے گھر سے نکلے تو کڑم نکلے۔ یار فیصل بھائی، پنجابی۔ یار، مینوں میسج دے۔ ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے۔ آ دعا کرو یا اللہ کہ فیصل وی کوئی کم نکلے۔ ساڈا ہی سر کھائی جا رہے۔ میسج دے رہا ہوں۔ میسج، میسج جیہڑا اردو دے وچ دیئی دا وا، ساری دنیا نے ویکھنا ہوندا وا۔ یار، میسج تسی تاں دیو گے، اللہ معافی دے، تہاڈے کول کوئی وزارت آ؟ تسی کیہڑا حلف چکن ڈئے میسج دینا؟ ٹھہر جا، ضروری نہیں، میسج تسی دیوار کول وی لے سکدے ہو۔ لا۔ سنیا نہیں تسی؟ توں دیوار نوں پیکج کرا کے دتا وا کہ دیوار کول میسج لے سکدا؟ یار، اک منٹ ٹھہر جا یار۔ فیصل بھائی، تسی ایہہ کھپ کریے نا، تسی آؤ۔ میری ایک سب سے بڑی خواہش تھی کہ میں ایک NGO بنانا چاہ رہا تھا۔ لیکن CNG pump کھولنا چاہندا سی، مینوں پتا وا۔ بھاویں اگلی کوئی گل دسو یار۔ میں گل تن واری کیبل کٹی گئی تہاڈی، NGO کداں بنا لینی؟ NGO بنا لینی۔ تو بات یہ ہے کہ ایک فرد جو گھر کا بڑا ہے، جس کو آپ سمجھتے ہیں کہ یہ گھر کا بڑا ہے، وہ ان کو آ کے 100-100 روپیہ دے کے جائے۔ وہ نہیں یار مٹھے۔ یار مٹھے، اک اپنے گھر نا، اپنے گھر فیصل صاحب ایز اے PTV آ، جیہدی کوئی نہیں سندا تے ایتھے ویکھ لے ساریاں نوں سناؤن ڈیا۔ نہیں، گھر تے تسی اک دوجے نوں بوڑھا، ابا، بھرا ایداں کہندے، ایتھے تسی کہ میں ایک میسج دینا چاہتا ہوں، میں یہ وہ۔ ہاں، بالکل۔ اچھا، پلیز یار۔ اچھا یار، فیصل بھائی دی ہن سن لو۔ پتا کی، وہ کام کی بات۔ دیر دے لگے، ایہناں دی سن لو، ایہناں دی گھر تک سندا نہیں۔ کم دی گل وی ہوندی اے۔ کم دی گل سی وی تے فیر کیا؟ کام کی بات یہ ہے ناظرین کہ گھر کا جو بڑا ہے، میں ایک مشورہ دے رہا ہوں، مشورہ یہ دے رہا ہوں کہ گھر کا ایک بڑا آپ نے چوز کرنا ہے اور کوشش کرنی ہے کہ ہر ماہ، ہر ہفتے یا ہر دن، دن آپ نے چوز کرنا ہے کہ آپ روزانہ کا نہیں دے سکتے، 15 دن کا، ہفتے کا، مہینے کا، اس کے پاس آپ 100-100 روپیہ جمع کرائیں، 1000 روپیہ جمع کرائیں، 500 روپیہ، جتنی کیپیسٹی ہے، جتنی آپ میں ہے، آپ جمع کرائیں۔ اور وہ پیسے وہ بندہ خرچ نہ کرے، وہ بندہ پیسے خرچ نہ کرے، وہ کسی غمی میں، کسی خوشی میں وہ پیسے یوز کریں۔ کوئی بھی پریشانی ہو، کوئی بھی مسئلہ ہو، یہ ہوتا ہے ایک NGO کا کام۔ جو اگر ہم نہیں بنا سکتے، اچھے لیول پہ نہیں جا سکتے۔ ایہہ نا ہن میری سنو گل، اینڈ تے ایہناں نے نمبر تھلے اپنا دینا ای۔ میرے نمبر چلدے نے۔ NGO نہ کرو، میری گل سنو۔ ایہہ بھاویں اپنا تایا، ایہناں دا سگا تایا، کہندے 10 سال توں باہر وا۔ میں کہیا کتھے؟ کہندے اوہ باہر ہی ہوندا تے باہر اوہنوں بٹھا کے روٹی پانی دیندے بس۔ میں یہ کہنا چاہ رہا ہوں کہ میری یہ خواہش تھی کہ میں ایک ایسوسی ایشن بناؤں، ایک NGO بناؤں، فلاحی ادارہ بناؤں۔ بھا نا، تہاڈے باہر گٹر دا ڈھکن ہلے ٹٹیا، تن نیانے تہاڈے اوہدے چ ڈب کے اوہناں دے روبڑے پئے نیں، اوہ ٹھیک کرا لو پہلوں۔ فیصل صاحب، NGO بعد چوں بنائیو، پہلے واش روم دی چھت بناؤ، ہیں۔ تہاڈا میں فیصل رب آں، فیصل ایدھی نہیں ہے وی تسی NGO بناؤن ڈئے آ تے اوہ بناؤن ڈئے آ، انج کرن ڈئے۔ نہیں۔ بچے تن، تہانوں 3 دن ہو گئے، ہمسایہ لنگھ کے جاندا، گلی دا وی کچھ کرو۔ اتے پھپھی دے تسی ٹومباں ویچ کے کھا گئے، پہلوں اوہناں نوں ٹومباں بنا دیو، فیر NGO بنا لیو۔ یار، ویاہ توں تیسرے دن بعد ہی بھرجائی دا کانٹا ویچ کے کھا گئے سیگے۔ اوہی تاں میں کہن ڈیا یار، مینوں کر لین دیو یار، جیہڑی میری خواہش رہ گئی ہے یار، میں مشورہ دینا چاہ رہیا جیہڑا میں اوہ کیوں کر لین، تسی اپنا کرو ہاں۔ میں یار اک مشورہ دینا چاہ رہیا یار، ہزاراں بندیاں دیاں خواہشاں وا یار، چاہ تے منگا لو یار، چاہ دا نہیں کہیا۔ تے تسی منگاؤنی، مشورہ تسی دینا۔ میں NGO دا کہن ڈئے، چاہ نہیں منگا سکدے؟ ڈیلی میں ہی منگانی، میں ٹھیکہ لیا وا۔ اوہ ڈیلی، لے ویکھ توں، اگلے میں ایہہ دسن ڈیا وی ڈیلی میں منگاؤنا۔ تسی وڈے ہو فیصل صاحب، تسی منگاؤ چاہ۔ فرید، توں منگا لے چاہ۔ کی گل، توں میرے دناں تے آیا وی تیری چاہ منگا دیاں؟ یار، تہاڈا کوئی حق نہیں ایتھے، مثال اسی نہیں تہاڈی چاہ۔ حق کی، مطلب 4 مرلے دا پلاٹ لے دتا، توں مینوں حق دے دتا۔ لے توں اج پی کے وکھانی اے ایہدے کول چاہ توں۔ اینا خوبصورت تعارف کرایا میں ایہدا وی، سونی بھائی، مٹھا جی، ایہناں دے میں شعر وی سمجھدا نہیں، ہے ہی انج دا وا، ہے ہی گندا بندہ وا یار۔ مٹھا جی، گندا بندہ وا یار۔ مٹھا جی، تسی شعر میں کہیا وا، ساری عوام نوں میں کہیا وا۔ تے منگواؤ فیر چاہ، منگواؤ۔ ایکشن کرنے بعد نہیں آندا ہیگا مٹھے نوں۔ 70,000 واری تینوں منع کیتا۔ چل اٹھ کے اودھروں، اودھروں چل۔ نہیں، کیوں اٹھاں وجہ؟ لے، اٹھ کے پراں ہو جا۔ شعر کہہ تا تے کی مطلب؟ پوری کتاب لکھ تی، میں بول نہیں سکدا۔ چاہ تے منگاؤ، پیسے دیو۔ تسی مارن نوں سارے بندیاں نوں، جداں اسی چھوٹے آں نا، سانوں تاں مار لیندے او۔ چاہ منگا۔ کٹ دینا یار۔ مٹھے، توں منگا چاہ، مٹھے۔ کٹ دیو، سارا کٹ دینا جی۔ او جا یار، میں نہیں کردا شو۔ چاہ تے منگا، نہ کر۔ تینوں اگے بھانا کون چاہ رہیا سی؟ توں اپنا شو لیدا کریا کر مٹھے یار۔ جینوئن گل وا مٹھے۔ جے یعنی کہ توں وچ ڈسٹرب کرنا وا تے توں نہ کریا کر یار۔ ڈسٹرب میں کی کرتا؟ تے میں جد میسج دے رہیا یار، اسی کامیڈی تے کردے یار، اک میسج میں دے رہیا واں، مینوں دے لین دے میسج۔ کی میسج تسی دینا؟ توں پیکج کرایا وی تسی میسج دینا؟ فیصل بھائی، میسج دے لیو، اک منٹ پلیز۔ میں تہاڈے نال، تسی میسج وی دے لیو، پہلے چاہ والے نوں ذرا سنیہا دے دیو۔ گھر راشن نہیں دے سکدے، گھر بچیاں نوں 150 نہیں دے سکدے، سکولاں دیاں اوہناں دی فیساں نہیں دے سکدے، بل نہیں ٹائم تے دے سکدے، ایتھے میسج دین ڈئے۔ نہیں، توں دینا میرے گھر دا، ہیں؟ تے فیر آہ 100-100 روپے اکٹھا کرن والی کیہڑی گل آ؟ 100-100 روپے کون اکٹھا کر رہا ہے؟ 200-200 کر رہیا اے۔ یہ آپ نے اپنے خاندان میں ایک بڑے کو چوز کرنا ہے، اس کو آپ نے جمع کرانا ہے تاکہ کوئی غمی خوشی ہو یا کوئی پریشانی ہو، وہ اس کو پکڑا جائے۔ مینوں کاہتوں پھڑا جائے؟ تے ایہی کہنا تے۔ اپنے خاندان، جیہڑے ہن باہرلے لوک ایدھر اودھرلے سن رہے آ، اوہ اپنے گھر دے وچ تسی بنانی اے۔ فرید صاحب، فیصل صاحب نے میسج صحیح دتا کہ کاہدا بھاویں صحیح دتا وا، گھروں خرچہ بڈھی کولوں لے کے دفتر آؤندے نیں، ایہہ ایتھے میسج لوکاں نوں دین ڈئے نیں۔ تے میں پہلے کی کہیا کہ اپنے گھر کا بڑا ہے، اس کو پیسے جمع کرا دیں۔ تے تسی وڈے او؟ نہیں، بڈھی میری وڈی اے۔ ہاں، ہن ٹھیک اے، ایہی کہنا چاہ رہیا نا توں؟ یار بھاویں تسی جیہڑی گل کہنا چاہ رہے او، تسی کاہدے توں لوکاں نوں ایہہ ورغلان ڈئے، گمراہ کرن ڈئے؟ آپ تہاڈے گھر دے وچ جو سلسلے نیں، باہر پردہ لگا، ہلے تیکر بوہا نہیں لوایا ہیگا ایہناں نے۔ اچھی گل اے، پردہ ہونا چاہیدا گھر چ، بہت ضروری اے۔ اوہ صرف پردہ نہیں ہونا چاہیدا، بوہا وی ہونا چاہیدا۔ جیہڑا مرضی اوہ بوہا کھڑکاؤندے نہیں ہوندے، بوہا چھنڈدے تے اندر وڑ جاندے لوکی۔ اچھا فرید، اوہ گلاں اوہ علیحدہ وا، لیکن جیہڑا کم آ اوہدے ول دھیان۔ او یار، ایہناں دا بندا نہیں کہ میسج دینا محلے دے، ایہناں نوں سارے علاقے دے وچ ایہنوں للی للی کہندے نیں ایہنوں۔ اوہ بھلی کہندے آ۔ سونی بھائی، میں سچی مچی میں تہانوں اپنے دل دی گل دساں۔ مینوں کی دسنی اے بھاویں تسی، جیہڑا کم، سونی بھائی تسی کرو گل۔ اصل چ میں پتہ کی کہہ رہیا، فیصل صاحب نے میسج اچھا دتا وا۔ تسی کر لو گل۔ وی بندے نوں 200-400 روپے نا مہینے بعد، ہفتے بعد جمع کرنا چاہیدا۔ خدا نہ خواستہ کوئی فوتگی ہوندی، بندہ سارے پیسے اکٹھے کر کے یا سارے مل کے یار۔ مل کے اوہدی آتش بازی چلا دیندے، سرلیاں پٹاکے چلا دیندے۔ ایہہ میں کہہ رہیا۔ بھاویں نا ایہناں دے گھر نا مسیتوں اوہناں نے کہیا دیگ پکاؤنی آ، مٹر کڈھ دیو۔ تے ایہناں وچوں کڈھ لئے سن۔ دیگ چوں؟ دیگ چوں۔ ایہہ اوہ لوک نیں بھاویں نا، ایہناں دیاں گلاں انگلش ایداں بولن ڈئے، ایتھے گھر ایہہ اوڈاں والی بولی بولدے نیں۔ یار مینوں پانی پلائیں بیٹا۔ پانی دے دے یار، دے دے پانی یار۔ چھڈ یار، پور خراب۔ لے آ یار۔ اگلے نوں غصہ چڑھا کے۔ ایدھر آ دے پانی۔ گلاں انج کرنیاں جیویں ایتھے فوراً تسی مستنصر حسین تارڑ بن کے، بھاویں تسی پہلاں اپنے معاملہ تے شو کرن بیٹھے آ، تسی کچھ ہور کر لوو۔ گلاں تسی انج ساریاں نوں سناؤن ڈئے او جیویں پتہ نہیں تہاڈی ذمہ داری لگی معاشرتی سسٹم نوں۔ کیہڑی NGO تسی بنا لئی اے؟ اچھا، انگلش ایں بولدا ای، اندر ABC والا قاعدہ لنگھ گیا۔ ہاں جی۔ ہاں، یقین کرو۔ گھر ایہناں دی چار منجیاں ٹٹیاں ٹنگیاں ہوئیاں نیں کندھاں دے نال، اوہناں دے پاوے نہیں پاؤن ڈئے تے ایتھے NGO بناؤن ڈئے نیں۔ تیرے گھر تے کینیڈین واٹر بیڈ پئے نیں، ہے نا؟ اوہ بھاویں اسی سارے ویسے ہی اسی بیڈ توں علاوہ 29 انچ دا فوم آ، ایڈے ایڈے، ہے نا؟ 29 انچ دا، 29 انچ دا فوم آ۔ ایسی گل کرن ڈئے آ، بل دیاں ہر مہینے قسطاں کراؤندے نیں۔ اچھا فیصل صاحب، تہاڈی گارنٹی دی اے، مثال تہاڈی گارنٹی دی اے، تسی کی فریج چ وڑے؟ یار پانی ہور۔ آ پیتا نہیں ہن، ہن جیہڑا گلاس پیتا اوہ۔ جا یار۔ ہن پاڑ جاواں؟ او یار بس کر یار۔ جدوں گلاں ایتھے بہہ کے تسی انج کرنیاں جیویں پتہ نہیں تسی سارے آہ وڈے آ، وڈے دیکھ لو وی اس غریب نوں پیاس لگی، پہلی پیاس اوہدی آ۔ لوکاں نوں پتا لگ جائے کہ فیصل رامی ساڈے نال کی کردا وا تے لوک سارے ساڈے ول دے ہو جان۔ آہ تھپڑ ماریا، میں کجھ کہیا؟ میریا کل دا ایتھے چک وڈھیا، تینوں پتا ایتھے نشان پے گیا۔ پورا ڈھکن بنایا نا دندی وڈھ کے۔ فیصل بھائی، تہاڈا ویر آ چھوٹے، نہ ایہناں تے گرمی سردی کریا کرو یار۔ کنا پانی پین میں چلیا توں اٹھے، اللہ معافی دیوے۔ تہاڈے نال بہت پیار کردا مٹھا، تہانوں یقین آ۔ مینوں پتا۔ او یار، کوئی پیار پیور نہیں، تھپڑ ماری جان ڈیا آن کیمرا، اللہ معافی دیوے۔ نہیں تے اج تسیں مثال کیوں، اج کیوں ماریا کیوں اوہنوں؟ مینوں پتا وا یار، میرے نال پیار کردے تسیں، میرے بھائی وڈے سینئر ہو تسیں میرے۔ چاہ منگاؤ ہن۔ چلو۔ میں کاہتوں منگاواں؟ بھائی چاہ منگا دیو، میں تہانوں کہنا تے چاہ منگاؤ۔ فرید صاحب، ہاں جی۔ چاہ ہن کوئی وی نہیں منگا رہیا، اوہدا سوکھا حل کر لینے۔ ہاں جی۔ فیصل بھائی دسو، پگ لئیے؟ پگ لو۔ پگ لئیے؟ چلو پہلاں تسیں تنے پگو۔ چل چل مٹھے، چھڈ دے یار۔ اسو پنجو کھیڈن لگے یار۔ چل کوئی نہیں یار، کسے تے، چل مٹھے پگ لا، ضد چھڈ دے، چل میرے کہن تے چل۔ فرید آیا، پگو پہلے تسیں تنے۔ تے جے ایہہ ہار گئے تاں میں پینی ایہناں نہیں دینی تہانوں، قسم لگے جے تسیں وچ پیسے دتے۔ پلاؤن گے۔ اسیں ایڈے وی نہیں ہیگے کہ پیسے نہ دے سکیے۔ او ایڈے ہی ہیگے ہو تسیں، ایڈے ہی ہو۔ ایہہ فرید نال تہاڈا متکا چنگا لگدا، میرے نال متکا لایا کرو۔ چلو چلو، پگ لو۔ آ لو، بس شکر آ۔ ہاں، چلو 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 چلو۔ چلو۔ ہاں، یس۔ مٹھے دا پگے دا پکانا دے ایہناں نوں۔ نہیں، ایہنوں ایدھر دوواں نوں پیاؤن دیو۔ میں کہندا تسیں ادھے ادھے کر لو دوویں۔ اچھا، ہن ایہہ ذہن چ رکھ لو فیصل صاحب تے فرید صاحب، چاہ تہاڈے چوں دوواں چوں کسے نوں پینی اے تے چاہ منگاؤنی اے، فرید توں وی منگا لینی اے۔ لکھ دے تاریخ تے نام لکھ دے وی توں فرید نے وی چاہ منگائی۔ چل چل چل۔ کیہڑا دبئیوں منگاؤنی، ایتھوں ہی منگاؤنی۔ آ لو، فرید پگ گیا۔ ایہہ بندہ ہی غلط اے۔ دو نمبر بندہ وا۔ او پگے آ، دو نمبر۔ ایہنے ہتھ گھٹیا۔ تہانوں تے لوکی امانتاں پھڑا کے جاندے آ، ہے نا؟ نہیں، مینوں نہیں پتا۔ اچھا فیصل بھائی، گلاں ساریاں فرید، مٹھے، اک منٹ، چاہ منگاؤ۔ او بھائی، میں نہیں منگانی یار ایہہ۔ کیوں نہیں منگاؤنی؟ تسیں وعدہ نہیں کیتا وی یار؟ اوہنے ہتھ گھٹیا وا۔ سنی بھائی، تہاڈے کولوں پینی اسیں چاہ جے اوہناں نے پیائی تے۔ چلو جی، میری گل سنو، میں پرچیاں پاؤنا، پرچیاں پا لینے چاہ دیاں۔ چلو، پکی گل۔ میں پاؤنیاں پرچیاں۔ توں پا لئیں پرچی۔ اوئے، ٹھہر جا۔ یقین آ تیرے تے؟ کینوں یقین آ؟ چکنی میں پرچی اے۔ اوکے ہو گئے۔ یار، میں تہاڈا پرس کڈھ لیا، کی یقین کر، گردہ ویچ گیا تہاڈا میں؟ اوئے شاہد، یار میرا پت، توں پرچیاں پھڑائیں، نال پینسل پھڑائیں۔ بھائی، بولی والی چاہ منگاؤن لگے، کی ہویا؟ بس ٹھیک۔ لو جی، چاہ دی لکی کمیٹی پین لگی اے، علاقہ وچ دیکھو۔ لو جی، ناظرین، ایہہ ہن پرچیاں لگیاں تہاڈے سامنے پین، جیہدے ناں دی پرچی نکل آئی، اوہنے چاہ پیاؤنی اے۔ ایہدے چ تسیں مڑ کے ایہہ نہیں کہہ دینا وی یار، تسیں آپ چک لیو پرچی بھاویں۔ ٹھیک ہو گیا؟ اللہ دی رحمت نال اسیں دوڑدے نہیں آ، چاہ پیاواں گا، جٹ واں۔ لو جی۔ بڑی گل اے، نال نال جٹ کمپنی the promotion وی کردا رہندا۔ ساجد مٹھا پوریا، اجمل سونی۔ مٹھا پوریا پینا وا۔ تصویر جیہی بنا دے کوئی سوہنی، ناں وی لکھ کوئی۔ بکری جیہی بنا کے تے سوہنی لکھ دے۔ فرید صابری۔ اتے وڈا ساری پگ بنائیں، چودھری ناں لکھیں۔ پتا نہیں چاہ پیاؤن توں کاہتوں ڈردے، روپیہ 100-150 ہوندا وا تے کھپ پائی ہوندی ایہناں نے۔ 100-150 70 دی چاہ وا۔ ادھی واری ہووے تے ٹھیک آ، تسیں تے کسب ہی پھڑ لیا۔ اینے اسیں ایڈے ایڈے تسیں کیتا سانوں، اسیں تے لیپ آ لگا تہاڈے۔ اچھا یار، رولی نہ پاؤ، پرچیاں پے گئیاں وا۔ آ میں کرن لگا بند۔ بند کر کے کول ہی رکھ لے، سانوں یقین آ فیصل بھائی نے پیاؤنی۔ چکنی میں واں۔ لو ناظرین، پرچیاں چلیاں میدان چ تے دیکھ لو فیصل بھائی چکن لگے، ایہناں دی قسمت دیکھ لو وی جیہدا ناں نکلیا، چاہ اوہنے پیاؤنی۔ بھائی سٹ دے۔ اک منٹ۔ یار، اک منٹ، اوہ تے کیتا نا، اوہ تے کیتا۔ Very good, very good, very good. مینوں پھڑائیں مٹھے۔ ایسا بنا آ پرچی، آ چک لو، آ چک لو، آ چک لو۔ Very good, very good, very good. ہن چاہ the order دے دے۔ ہن چاہ the order دے۔ شاہد پت، چاہواں لے کے آ ذرا چار۔ لو ناظرین، فیصل صاحب دی قسمت بہت تیز آ، پرچی نکل آئی تے چاہواں دا خرچہ پے گیا ایہناں نوں۔ Cake we. Thank you, thank you Shahid بھائی۔ او نالے یار، اوہ کبابش والیاں کول منگایا کرو چاہ یار، اوہناں دی چاہ صحیح ہوندی۔ اوہناں دا صاف جواب اے۔ عثمان بھائی، عثمان بھائی سوہنی چاہ بناؤندے آ۔ اچھا یار، ویسے لگدے ہتھ اگر بسکٹ وی منگا لئے جان تے۔ آہو۔ پرچی پاؤ، بسکٹاں دی پرچی پاؤ۔ پرچیاں دیاں۔ پرچیاں پا لئیے۔ میری نکلے سہی، پورا ڈبہ منگا کے دؤں سپر دا۔ یار، میری نکلے، میں ویکھو، میں ہنے جا کے بیکری والے تے بھاویں ترلے کر کے لیاواں۔ چکے گا کون تہاڈے تناں چوں پرچی؟ میں۔ او یار مٹھے، ویکھ لا توں نکیاں دا۔ چلو۔ نہیں، مٹھے نے نہیں چکنا، ایہہ توں چک لے۔ فرید چک لے۔ لو جی، ٹھیک ہو گیا۔ لو ناظرین، فیر مقابلہ جاری اے۔ ایہہ ہیگیاں پرچیاں۔ فرید آ چک کے ارے پھڑا دینی پرچی۔ لو ناظرین، دیکھو کیہڑا پھس رہیا، میری واری آ رہی مٹھے دی یا فرید دی۔ مینوں لگدا اج فرید پھسے گا۔ اوئے، فیصل آرام سے۔ فیصل بھائی، اوہ بسکٹاں دا۔ فیصل بھائی، ایہہ کھاؤ بسکٹاں دا۔ اچھا نا، کریم والے منگایو، اوہ بہت اچھے۔ او نہیں نہیں، اوہ نہیں، دوسرے منگانے آ۔ یار، کوئی روٹی دی پرچی وی سٹو۔ اج واہوا نصیب کھلے میرے بھرا دے۔ ہاں، فیصل بھائی، بسکٹ۔ کمیٹی کدے ویسے میری نکلی نہیں اے۔ نہیں فیصل بھائی، ایہہ پرچیاں تاں دیو رے۔ او اک منٹ۔ دکھاؤ تاں سہی۔ او مینوں پھڑا دے، میں کھول لینا۔ لو، میں کھول کے دکھاواں بھائی۔ فیصل رامے، آہ تے نکل گئی۔ آ نکل گئی، نکل گئی، فیصل رامے نکل گئی۔ آہ وی فیصل رامے۔ باقی نام ساڈے ای دو، باقی ساڈے ای دو آ کوئی۔ بسکٹاں دے۔ ایہہ بسکٹاں دے۔ ہاں، باقی دو ساڈے نام آ، کوئی نہیں۔ او لیاؤ تے سہی بھائی۔ کیہڑے آ؟ صبر کر۔ فیصل رامے۔ واہ جی واہ۔ ایہہ وی نکل گئی اے، آپاں وی نکلی اے میرا خیال۔ نہیں، کمیٹی نہیں نکلی اجے تک۔ ایہہ وی فیصل رامے۔ ایہہ موضع ای ہویا ای۔ لا۔ ایہہ موضع کیہڑا ہویا؟ ہیں؟